بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج وی کردے شروع۔ تے صبح صبح the time آ، دیکھو کہ بارش والا موسم بنیا تے کنیاں جیہڑیاں ڈگن لگیاں سی۔ جلدی جلدی وچ تھوڑا بہت جیہڑا سامان رکھ لیا تے کچھ رہ گیا وا، تے ہن اینوں وی نا اسی اندر رکھ لیندے آں۔ تھوڑا تھوڑا کمرہ خشک ہو گیا وا۔ تے اگر نہ رکھے نا سامان تے فیر جیہڑا سارا گلا ہو جانا، خراب ہو جانا۔ ماشاءاللہ جی، اللہ سوہنے نے وی نا دیکھیا کہ نا سارا سامان جیہڑا باہر پیا تے بارش نا روک لئی۔ پہلے بارش آئی اے تے اسی ڈر کے نا جلدی جلدی نا اٹھ کے تے سارا سامان جیہڑا کنجن لگ گئے۔ تے جداں ای تھوڑی دیر بس بارش ہوئی اے، فیر رک گئی اے تے ہن فیر بارش ہونی اے۔ اس لئی اسی سامان جیہڑا نا کافی زیادہ رکھ لیا۔ اللہ سوہنے نے ساڈا ساتھ دتا۔ بارش جیہڑی نا شروع ہو گئی اے تے اس توں پہلے زیادہ ہووے نا تے جنا کچھ کنج ہوندا نا اونا ای کنج لئیے، اسی رکھ لئیے۔ اور لالٹین دا شیشہ جیہڑا اوہ وی کالا ہویا پیا، صاف کرن والا۔ جی، تے بھائی ہوراں نوں میں کہیا سی کہ ساڈا گٹر جیہڑا بند ہو گیا، تے بھائی ہوری آئے آ گٹر کھولن واسطے، کیونکہ جدوں ایہہ مٹی کسے نے سٹی سی نا جنہاں دا پلاٹ آ، تے اوہ مٹی اوہناں وچ سٹ دتی سی، جیہڑی وجہ توں اوہ گٹر بند ہو گیا۔ اچھا، ایہہ تے نالے نا ایداں جیویں طوفانی بارش آنی نا، اس طرح دا ہویا وا۔ ڈر ڈر کے جیہڑا نا میں ناشتہ بنا رہی ہاں۔ بس ایہہ ہے کہ جلدی جلدی بن جاوے تے بارش آن توں پہلے پہلے۔ چلو جی، اماں جی نا اپنے پیراں تے نا مہندی لا رہے آ، تے اماں جی نے مہندی کافی دیر دی نا رکھی ہوئی سی، کافی پرانی۔ تے فیر ہن جی لبھی سیگی، کوئی چیز لبھدے لبھدے، تے فیر اماں جی نے کہیا کہ چل میں بھے کے نا تے پیراں تے لا لیندی آں۔ رنگ وی ایہدا نا بہت اچھا وا، اس واسطے نا سوہنے لگدے آ لال لال ہلکے ہلکے گلابی جیہے پیر۔ جیہڑا سی نا اوہ بند سیگا، جیہدی وجہ توں نا اسی نا وی شاور نہیں لیا، نہایا نہیں سیگے۔ تے اس لئی نا ہن میں کہیا چلو مٹی مٹ ہوئی آں تے چلو جی فریش ہو جانی آں، تے فیر اس توں بعد جیہڑا باقی دا ولاگ ہے نا، فیر اوہ سٹارٹ کردے آں۔ الحمدللہ برتن وی سارے جیہڑے نا دھو لئے آ، تے کیونکہ نا جس طرح گٹر بند دی وجہ توں نا تے پانی نہیں ڈوہ سکدے سیگے تے باہر سارا چکڑ ہوندا سی، جیہدی وجہ توں نا ہن واہوا سارے برتن ہو گئے سی۔ ہن الحمدللہ جیہڑے نا برتن دھو لئے سی، تھوڑے جیہے رہ گئے، باقی دیکھ چارپائی ساری بھری پئی۔ آہ برتن جیہڑے ساڈے ایہہ بیڈ دے تھلے پئے سی، تے جدوں لپائی کیتی ہے نا، تے دیکھیا تے مٹی نال سارے بھرے پئے سی۔ بیگم صاحبہ کہندی کہ ایہناں نوں وی دھو لئیے۔ تے ماشاءاللہ بیگم صاحبہ نے منیاری لا رہی ہے، تے ماں جی دیکھ رہے نیں اس منیاری چ کوئی برتن پسند آ جاوے تے لے لویے۔ ہاں جی اماں جی، ایتھوں کوئی برتن پسند ہے تے دسو، تہانوں دے دیاں۔ کیہڑا ہیگا؟ آہ جگ، ایہہ ولایتی جگ ہے، ایہہ کویت توں آیا، انٹرنیشنل لیول the, اچھی کوالٹی the جگ ہے۔ ایہہ جگ لینا؟ ہور کی لینا؟ آہ ڈوئی وی لینی؟ ڈوئی رہن دے، اوہ نہ کوئی ڈوئی میرے نک تے مارنی شروع کر دیو تسی۔ لپائی وغیرہ کردے رہے آں، اس لئی مٹی پیندی رہی ہے۔ تے میرا نا دل کچھ ہوندا سی، میں کہیا چل نالے نا دھو ای دیندی آں۔ بھائی سارا دن مسجد دے ادھر کم کردے تے شام نوں 5 وجے ایتھے ہوندے۔ میں سب توں پہلے کچن دی جیہڑی لپائی سٹارٹ کر دتی ہے۔ موٹر بند۔ اماں جی، تسی ایہدے چ روٹی پاؤ، ہیں، تے فیر میں ایہنوں دیوار تے چک کے رکھ دینا، ٹھیک ہے؟ فیر پانی گرا دتا تسی۔ اچھا، روٹی پا کے فیر بعد چ پاؤ گے پانی۔ تے ہانڈی چ اج بیگم صاحبہ کی بنا رہی ہیں؟ آلو بنا رہی ہیں؟ ہاں جی۔ آلو پیاز ہے۔ آلو جیہڑے نا بالکل باریک رکھیں، خشک جیہے سالن پیاز رہن، مزیدار۔ جداں انڈے چ پائی دا، ٹھیک ہے نا، اوداں دے بنانے آ، ٹھیک ہے۔ پانی میں زیادہ سٹ دتا، چھڑک دتا۔ بھائی مینوں کہہ رہیا کہ گارے لپائی کراں تاں زیادہ پانی نہ چھڑکیا کر، اک تاں تھلیوں پٹی جاندی، دوسرا پیر سلپ ہوندا وا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اماں جی دے پرندے دی روٹی پا لئی۔ ہاں جی بیگم صاحب، کاہدے توں آواز دتی؟ میں کہیا سی اینے آلو صحیح ہے، چھوٹے چھوٹے۔ ہاں، اینے بریک آلو صحیح ہے۔ ایہہ مزیدار بن کے بھجواں جیہا سالن بن جائے گا، ہیں؟ آلو کی بھجیا، ٹھیک ہے۔ پیراں دے بل نہیں سی بہنا بیگم صاحبہ، دیکھ لے، کنی وار تینوں منع کیتا وا، فیر بیٹھی ہیں۔ افسوس۔ بیگم صاحبہ، کنی واری دسیا چشم بددور کہ پیراں دے بھار نہیں بیٹھی دا، فیر بہہ گئی۔ ہن تاں پیڑھی لے کے۔ ہن تاں بیٹھی ہیں، اوتھے تے کھرے تے بیٹھی سی۔ سوچیا سی پہلے ادھر والی سائیڈ جیہڑی نا اوہ لپائی کر لئیے، پر جیہڑی ادھر والی سائیڈ نا زیادہ دھدل تے مٹی ہے، اس لئی نا پہلے نا ادھرلی سائیڈ تے میں سوچیا میں کھانا سالن بناؤندی ہاں تے فیر نا بھائی ہوراں نے ادھرلی سائیڈ تے لپائی کرنی آ، اس لئی میں ادھرلی سائیڈ تے شروع کردی ہاں۔ گارا مکس کر لیا عمران؟ ہو گیا۔ جیہڑی لپائی ہے نا ماشاءاللہ برسیم دی باہرلی سائیڈ تے ہون لگ گئی ہے، جنا کو گارا ہے نا، اوس حساب نال مینوں لگدا کہ اینی کو تھاں یا تھوڑی کو تھاں ہونی ہے، پورا سیڑ نہیں تے پے جانا۔ بیگم صاحبہ، پانی ٹھنڈا کر لو، تے پیاس بہت لگی ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اماں جی میرے واسطے پانی پا رہے ہیں تے بیگم صاحبہ اوہ ہانڈی بنا رہی ہے۔ پانی جدوں وی پینا ہووے نا، ماں نوں کہوو، ایہدا بہت ثواب ہے۔ اس واسطے میں اپنی اماں جی نوں کہیا کہ اماں جی، تسی مینوں پانی پلاؤ۔ بس کرو اماں جی، بس کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بیگم صاحبہ نال ہانڈی وی بنا رہی ہے اور نالے قرآن پاک دا سبق وی سن رہی ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بیگم صاحبہ دی تے موجاں لگ گئیاں۔ ہن تاں پھونک شونک مارن دی وی ضرورت نہیں ہے، پر سالن اجے تک نہیں بنیا۔ تیز سڑ رہی ہے نا، تے فیر ہتھ وی جلن ڈئے۔ ہتھ جلن ڈئے آ تے توں چھیتی چھیتی نال بنا لو سرکار تسی، کہ معاملات سارے اکٹھے کرنے آ۔ پیازاں دی دیر آ، ہور کچھ۔ دیکھ لا سی کنا صحن لپ لیا، اوہ دیکھ لا ماشاءاللہ کنا سوہنا لپائی ہو رہیا۔ آہ دیکھو ماشاءاللہ جی، کنا پیارا صحن لپائی پائی کر رہے۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے! تپڑی لان دی ضرورت نہیں پینی اس صحن تے، صاف ستھرا ہی رہنا۔ آہ سن کے میرے یوٹیوب فیملی نوں کوئی یاد آیا؟ آہ کی ہے؟ سائیکل، تے سائیکل تے لگی ٹلی۔ ایہہ ٹلی بہت وجدی ہے۔ بیگم صاحبہ، میں کہہ رہیا کہ ہن پوچی لان دی ضرورت نہیں پینی تینوں، صحن اینا سوہنا کر دتا ہے۔ ہاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آلو تے پیاز بن رہے ہیں تے بنا بڑے مزے والے رہی ہے بیگم صاحبہ، بڑے ٹیسٹی، چوکس۔ دیر ضرور لگدی کھانے دے وچ، پر ہن مزیدار بنی۔ میں کہنا کہ تیرے ہتھ وی کٹے جانے آ، اینا ٹیسٹی تیرا سالن ہوندا۔ جنھے وی کھانا وی کسے ہور نوں نہ پکا کے کھوائے۔ کیوں اماں جی؟ الحمدللہ سالن بیگم صاحبہ نے تیار کر لیا تے بھائی ہوراں نے وی اینا لپ لیا وا تے اک ٹرالی بھر کے میں رکھ دتی ہے تے بھائی ہوری کہہ رہے کہ توں جا کے عمران بھائی روٹیاں لوا آ تے میں ایہہ پچھے نا کلا جنا لپدا واں۔ تے میں کہیا چلو ٹھیک ہے جی۔ تے بیگم صاحبہ، شکل دکھاؤ سالن دی، کداں دا ماشاءاللہ بنیا۔ بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماں صدقے پیو واری، چاچا نس جاوے، واہ جی واہ، کیا بات ہے۔ ایہہ جی ادھر آٹا تے پونا وچ پیا، میں ہن چلیا تندور تے روٹی لوان۔ ماشاءاللہ جی، تندور تاں بند ہے، لیکن اج سنڈے ہے، اتوار، ہو سکدا ہے ایہناں دی چھٹی ہووے۔ ہن کوئی ہور دیکھدے آں جا کے۔ ماشاءاللہ جی، تندور ایہہ وی بند ہیگا۔ ہن تاں پکا یقین ہو گیا کہ اج سنڈے ہے، اتوار تے ایہناں دی پکی چھٹی ہوندی۔ ہن گھر ہی اتوار نوں بنائیاں کراں گے۔ ہن جی چلدے آں گھر نوں، بیگم صاحبہ نوں کہنے آں کہ توے تے ہی بنا۔ الحمدللہ، تے گھر تے میں پہنچ گیا تے ہن بیگم صاحبہ نوں کہنے، بیگم صاحبہ، تندور سب دے سب بند نیں۔ جیہڑے ہوٹل توں لوائی دی سی نا، اوہ 5 وجے بند ہو جاندا۔ ہن تاں 6:30، 6:45 ہو گیا، 7 میرے خیال وج گئے کہ 7:15، ایتھے ہی ٹائم ہیگا، کوئی تندور نہیں کھلا۔ ہن اس طرح کرو، ہمت پیدا کرو، ٹھیک ہے نا، تے توے تے روٹی لگاؤ چھیتی چھیتی، بھکھ وی بہت لگی ہے۔ تے ماشاءاللہ بھائی ہوراں نوں وی ایتھے میں چھڈ گیا سی تے آہ اگے تک پہنچ گیا، کافی ہو گیا الحمدللہ۔ ماشاءاللہ جی، اینا گارا پیا جی، تے امید ہے کہ ایہہ سارا حصہ جیہڑا ہے نا، ہو جائے گا۔ ماشاءاللہ جی، بیگم صاحبہ اجے تک روٹی چ مصروف ہیگے تے صحن الحمدللہ اسی اک سائیڈ پوری مکمل لپ لئی ہے۔ ماشاءاللہ دیکھو خوبصورت کنا لگ رہیا پودے وچ تے گلی گلی جگہ۔ واش روم دے اگے تھوڑا جیہا رہ گیا۔ تے ہن اسی جیہڑا ہے نا ریڑھی تے کہی تے کڑاہیا سارا کچھ دھون لگے آں۔ ہاں جی بھائی، آ گیا پانی ماشاءاللہ۔ کڑاہی دھو، ریڑھی دھو رہے بھائی ہوری۔ کڑاہی آ کئی، ایہہ اگر دھوئیے نا تے فیر گارا اک تاں جم جاندا، دوسرا لوہا ہیگا، ایہنوں زنگ لگ جاندا، خراب ہو جاندا۔ ایداں ہی ہے نا بھائی؟ الحمدللہ روٹیاں بن گئیاں وا تے میں ہن بھائی ہناں نوں کھانا شانا دے دینی آں تے لپائی والا کم جیہڑا نا ختم ہو گیا۔ چھیتی کرو بیگم صاحبہ، چھیتی تقسیم کرو۔ بسم اللہ الرحمن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماں صدقے، کیا بات ہے۔ ویکھو کیا مزیدار سالن بنیا۔ تری ویکھو، اوپر چھوٹے چھوٹے آلو، عین نیانیاں طرح۔ عمران دی پسند دی بھجیا۔ آلو بھجیا۔ ہاں، ایہہ میری پسند دی ہے۔ میں کدوں کہہ رہیا تیری پسند دی ہے؟ میری وی پسند ہے۔ اچھا، تیری وی پسند ہے؟ او واہ بھئی واہ، فیر تے شے بننی چاہیدی کوئی۔ ونڈدے آں؟ کی ونڈاں؟ چاکلیٹ۔ چاکلیٹ ونڈدے آں؟ لے، بلی نوں خواب چ چھڈ دے، تینوں چاکلیٹ یاد رہندی ہے۔ میں نا کوئی فیکٹری لگی ہوئی تے تینوں اوہدے تے چھڈ دتا، لے بھئی بیگم کھا چاکلیٹ، توں چاکلیٹ کھا کھا کے خود چاکلیٹ ورگی ہو جانا۔ ایہہ لو بھائی ہناں نوں کھانا دے۔ پھڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی صفدر، ہتھ پیر سدھے کر لو۔ ہتھ پیر سدھے ہی۔ ہاں، سدھے ہی نیں۔ بھائی صفدر، تسی لتاں تے بہہ گئے، ادھر بیٹھ جاؤ سراندی لے۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ نمک جیہڑا اسی امی دی وجہ توں گھٹ پانے آں تھوڑا جیہا سالن وچ، کیونکہ امی نوں بلڈ پریشر the مسئلہ، اس واسطے الگ پا لئی دا۔ آ رہیا پانی بھائی صفدر؟ آ رہیا۔ چلو شکر ہے۔ الحمدللہ جی، رات دے 8 the time ہو گیا تے بھائی ہوری ہن جا رہے ہن، کھانا شانا کھا لیا ہے۔ تے باقی صحن جیہڑا ہے، اسی کل یا پرسوں لپائی کراں گے۔ ایہہ پجارو بھائی ہوراں نے سدھی کر لئی ہے۔ ماشاءاللہ جی، اسی تے کھانا شانا کھا لیا تے اماں جی ہجے بیٹھے کھانا کھا رہے آ۔ تے اس توں علاوہ اسی ادھر اگے چارپائیاں ڈاہ کے سوندے ہوندے سی نا، تے ہن ادھرلی سائیڈ تے ہو گئی لپائی، تے اج ادھرلی سائیڈ تے جے سوواں گے۔ تے اج دے ولاگ دا میں اتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔